الف ایک یاری سچے رب والے اور یاریاں سب خواریاں نے کلمے پاک جیانا ورد کوئی جدے وچ حقیقتاں ساریاں نے سبحان اللہ غوث پاک جیانا پیر کوئی جنہ ڈوبیاں بیڑیاں تاریاں وارث شاہ میاں او کر لے یار راضی لکھتے اگے مصیبتاں پاریاں چھونے گچھے حویلیاں پہندیاں نی وقت اکھڑے سکھڑے لگ جاندے گلاں یاد سجنا دیاں رہندیاں لگیاں ہتھاں تے رہندیاں او مہندیاں نی محمد بوٹیا ماپے ادوں یاد آندے جدوں سر مصیبتاں پیندیاں محمد بوٹیا ماپے ادوں یاد آندے جدوں سر مصیبتاں پیندیاں اور مسئلے دسن تے پکے ثبوت دیون کرن والے جو شرع دے تندیاں نو او کہندے دوزخ دی اگ نے ساڑ دینا گناہگاراں تے گندیاں بندیاں نو پر دوزخ بنیا محمد نہیں ساڑ سکدی اسا پاک محمد دے بندیاں نو
سوائے ذاتوں کے شرع رکھنا ہے وہ شرع نال فقیران دے رہی ہوئی ہے تینوں اپنی شرع دا خیال ملا سانو یار مناؤن دی پئی ہوئی ہے تین دوزخ نار حرام ہے مومنہ تے یہ گل قرآن نے کہی ہوئی ہے اے رفیق ساڈیاں بخششاں دی ذمہ داری محمد نے لئی ہوئی ہے اے رفیق ساڈیاں بخششاں دی ذمہ داری محمد نے لئی ہوئی ہے محبت نہ پڑھ لو صلی اللہ